اللہ آندے میں سورج چڑھتا سی اللہ آندے سورجا جی اللہ جی چڑھنا ہی تے سجے پاسے ہو چڑھی جدو ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی وَهُمْ فِي فَجْوَةٍ میرے یار ستے نے اتے صاحبان کوئی نہیں اتے لینٹر کوئی نہیں اتے چھت کوئی نہیں جدو چڑھنا ہی سجے پاسے ہو چڑھی تے کھبے پاسے ڈوبی کتے میرے یارانو توپی نہ لگ جائے اللہ پھر ایک پاسی ستے رہے فرمایا نہیں وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ انہاں دے پاسے بھی میں رب خود ہی پلٹدا رہیا سبحان اللہ تے جدو اٹھے نا 309 سال بعد وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا جدو اٹھے 309 سال کی نیند دے ٹھہرے ہو ایک دن یا دن دا کچھ حصہ ایتھے وڈیاں یا بلیاں بھی علم غیب جانن نہیں بول دے نہیں بابے کو جن نے او دس دے میرے تھوڑے گھر تویر کتھے پے میں کیا نبی سلیمان تے جنہاں نوں تے پتہ نہیں لگا سلیمان فوت ہو گئے تیرے جن سارا کچھ جانتے رہے اللہ میری توبہ ذرا غور کیجئے اللہ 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 یہ 309 سال ستے رہندے نے ایک دن یا دن دا کچھ حصہ تے پھر اب کہن والا آندا ہے تے وچوں ہی آندے نے قالوا لبسنا یومن او بعض یوم تے کچھ آندے نے قالوا ربکم بما اعلم بما لبستم رب ساڈے تو زیادہ جاندا سی کنی دیر ٹھہرے ہاں سبحان اللہ واقعہ لمحہ میں اتھی بات نو مکانا ذرا توجہ کیجئے ولی دی کرامت وی پر حق کے تے نبی دا موجزہ وی بولو بولو کرامت چا ہاتھ ولی دا ہوتا ہے تے قدرت عرش والے خدا دی ہوتی تے موجزے چا ہاتھ نبی دا ہوتا ہے قدرت عرش والے خدا دی ہوتی ہے ہم میرے کو موبائل چیک کرے پہ ایک مولوی ہے بڑا تگڑا وہ پتہ کی آندا ہے حضرت پیر عبدالقادر جیلانی دے گھر دا کعبہ طواف کرنا یہ تو وڈی کرامت ہے کی اور ظالمہ سارا کچھ پیر عبدالقادر جیلانی نو دے چھڑیا جائے اللہ میری توبہ کو ایک انہاں دیاں ایک کرامتاں بیان کر ایڈے ایڈے وڈے جھوٹ بولدے نے آسمان بھی نہیں پھٹدا زمین بھی شک نہیں ہوتی لیکن میں تینوں ولی دی ولائے سناواں اب بی بی مریم نو نبی زکریا نے کمرے چ بند کر دیتا ہے تے اچانک چیتا آیا بھانجی میری مر گئی ہوئے گی تے واپس آوندے نے تے آن کے دروازہ کھولیا مریم دے اگے او پھل پئے نے جڑے اودوں دی منڈی چوں لبدے ہی نہیں پوچھیا مریم اے پھل کتھوں آئے نہیں واہ بی بی میں تیری توحید تو بھی جگ وار دیاں اج دی بی بی ہوندی کہندی بزرگاں دا ہی فیض ہے او بول دے نہیں لیکن بی بی مریم آندیاں نے حضرت زکریا آندے نے انا لک ھذا تے بی بی مریم آندیاں نے قالت ہوا من عند اللہ یہ کتھوں پھل آئے نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ اللہ حق اللہ تے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت خبیب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو پہلے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت عقبہ بن نافع انہاں نو اساکر اسلام بھی کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دی کرامت ویکھ لے افریقہ دے جنگلاں چ رات پے گئی تے بڑے بڑے شیر تے بڑے بڑے درندے نے
تے عقبہ بن نافع اپنے لشکر تے کمانڈر نے ایک پہاڑی دی چڑھ کے نا آندے نے جنگل دیو شیرو جنگل دیو درندیو یا ایتھا الوحوش والبہائم اور جنگل دے درندیو تے چرندیو سن لو سارے نحنو اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی نبی دے صحابیاں تے آساں ایتھے رات ٹھہرنا تے گل سن لو سارے جنگل چھڑ دیو تے عقبہ بن نافع آندے نے وما رأینا حجرا ولا شجرا ولا مدرا الا خرج من تحتہ میں وینا کیاں اس طرح کر کے درختاں دیاں اوڈاں دے وچوں تے شجراں دے تھلیوں پہاڑاں دے یعنی پہاڑاں دے تھلیوں پتھراں دے وچوں بڑے بڑے درندے سپ ٹھوئے جڑے نے اور بھی کئی قسم دے جانور انہاں اپنے بچے اپنے منہ وچ پائے نے تے جنگل ویلا کر دے جا رہے ہیں ان الوحوش لتحمل اولادن اپنے اپنے بچیاں نو چکیا تے صحابی دی ایک آواز دے اوتے اے سارا جنگل ویلا کر دے جا رہے نے شیر تے چیتیاں بھی اپنے اپنے بچیاں نو چکیا سپاں نے اپنے بچیاں نو منہ وچ پایا بڑے بڑے درندے جنگل ویلا کر دے جا اے دے تو وڈی کرامت کی اللہ اللہ حق اللہ تے آندے نے جدوں جنگل پار کر کے اگے گئے تے اگے سمندر سی تے حضرت عقبہ بن نافع کی آندے نے تلوار اسمان نو لہرا کے نا آندے نے لو علمت ان براء هذا البحر ارزا لخذت فرسی برایتی لا الہ الا اللہ آندے نے عرشا والیا اگر منو پتا ہوئے سمندر تو اگے بھی جگہ خوشک ہے میں اتھے بھی تیری توحید دا پرچم لہرا دے اینانو ولی آگے نبی دے صحابی نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جدو سارے صحابہ دے قدم اکھر گئے نا تے سعد نبی دے سامنے کھڑے تے آقا انہوں تیر کٹ کٹ کے دے رہے نے تے اے چلا رہے ہیں کہ آقا فرماندے نے ارم یا سعد فدا کا بھی واؤں میرے ماں باپ تیرے تو قربان ہون سعد تیر چلا ایک ظالم آ رہے ہیں سعد دا انہا نشانہ سی ایتھے تیر ماریا پٹھا ہو کے ڈگ پیا یہی سعد جدوں جاندے نے فوج نالے تے اگے سمندر آ جاندہ ہے پیچھے فوجاں نے تے اگے سمندر دیاں موجاں نے تے ہن سارے ساتھیاں نو بلا لیا تے بلا کے ہن کی آندے نے اللہ دی سپرد اسی اس سمندر چ گھوڑے وار دینے ہاں اللہ اکبر کبیرہ دریا دے اندر گھوڑے وار دینے ہاں دریا فل موج دریا فل موج اللہ اکبر کبیرہ تے ہن لگے نے ایسرا گھوڑے وارن پانی اپنی موج دریا فل چڑھے ہے جدو لگے نے وارن تے پتہ کی آندے نے حضرت سعد بن ابی وقاص آندے نے نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل آندے نے حسبنا اللہ ونعم الوکیل واللہ لینصرن ولیہ ولا یظہرن دینہ ولا یہزمن عدوہ لا حول ولا قوة الا باللہ العظیم وتلا حق الناس فی الدجلۃ وانہم یتحدثون کما یتحدثون فی البر اللہ اکبر کبیرہ آندے نے محدثین نے عربی دی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم او دی پہلی جلد 432 ہے میں کوئی کچی پلی گل کرن دا قائل نہیں آئیے جدو گھوڑے وردے نے دریا دے اندر اللہ دے کولوں مدد منگی ہے رب تے بھروسہ کیتا ہے اللہ تے توکل کیتا ہے تے گھوڑے جڑے نے نا پانی دے اوتے اس طرح چل دے جا رہے ہیں جویں تھلے پانی ہے ہی کوئی نہیں یہ فرشتے دوڑ دینے پہ
दस्तो दस्त दरिया भी न छोड़े हमने, बाहरे जुल्मात में दौड़ा दिए घोड़े हमने। अल्लामा इकबाल ने इन्हां दे मुतल्लक क्या ते एक सहाबी ना उन्हें प्याला बन्निया सी, रस्सी ओदी बड़ी माड़ी सी ते प्याला ने लटकाया सी, निकल रहे साकत मिनहु कादहुन फज़हबत बिही जरीयुल मा, यानी प्याला बनिया रस्सी मारी सी, ठाठ आई पानी दी थल ते प्याले दी रस्सी टुट गई, प्याला टुर गया, रुड़ गया। जदों पार होए ते साध नूं आण के ना सिपाही आंदा जी मेरा प्याला ते दिओ, मेरे को ते प्याला भी एक ही सी। ते हजरत साध ने दुआ की थी, पानी दी छल आउंदी ओने चुक के प्याला बाहर मारिया। ऐ ईद वली इन्हां नूं वड्डा वली कहना ही। तेरे वलियां दी करामतां बड़ियां अजीब ने, इथों मलंगनी कड्डी अगले दरबार ते वेच आंदा भी करामत ही बोल दे।